آسان نوالی باری کھلی رکھیے آسان نوالی باری کھلی رکھیے آسان نوالی باری اٹھیک سانو مدنی دی کھلی رکھیے آسان نوالی باری کھلی رکھیے نوالی باری اٹھیک مینوں مدنی دی کدوں آوے گی سونے دی سواری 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 اس محفل میں تیرا آنا اگر ایک بار ہو جائے تمہارا کیا بگڑ جائے ہمیں دیدار ہو جائے کدوں آوے گی سونے دی سواری کدوں آوے گی سونے دی سواری اٹھیک سانو مدنی دی اٹھیک سانو مدنی میرا بھی دل کرتا ہے تہاڈا بھی دل بولیاں اے درے یتیم آیا کعبہ میں کیا ٹھہریا اتے بت ڈگ پے پوترے نو ابراہیم ہویا ہے مکے چار چفیرے پکار پہ گئی والی تو جہان دا آیا آئے او پتوہا مکھڑا واللید زلف او کسے ماں کرما والی جایا دے حسن دی جالنا جائے چلی او حسن والیا مکھ لکا آئے او جدو ٹردہ زمین کرتی شجر و حجر نے سیس نوایا حدیث دی روشنی میں توڑے تذکرے کی دینے سونیاں اسی ہے تے پاپیاں مجرماں سیاکاراں بادمالاں روسیاں لیکن تسی تے رحمت للعالمین سونیاں ساڑھے چلو بھول جاؤ پڑھو جانے کے ساڑھے والے آؤ ساملا چلو بھول جاؤ میریاں خطاواں ساڑھے والے آؤ ساملا چلو بھول جاؤ میریاں خطاواں یہ عرض کرتے ہیں سونیا غوث ولی سب تیرے پردے
آقا اے بھی تے دم تیرے ہی پر دے مایا کتھوں میں تویز کراں تسی میرے وال آؤ ساملا چلو بھول جاؤ میری اندنے سونیا میرا بڑا دل کر رہا ہے میرے بھیڑے آؤ میرے گھر جلوہ فرماؤ اندنے سونیا جد دے نین تورے سنگ لائے آقا ساری ساری رتیا نیند نہ آوے ساری ساری رتیا نیند نہ آوے کئیاں دردیاں نی یار سزاواں آج میرے وال آؤ ساملا چلو بھول جاؤ میری خطاواں تے ساڑھے وال آؤ ساملا چلو بھول جاؤ میرے سونیا آجاں میرے بیڑے آجاں میرے میرے بیڑے آقا مک جامڑ تو سب چھڑے چھڑے تے میں کر کر شکر برداں آندھنے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم آجا میجے میرے پیڑے نس جامن تو سب جگڑے جڑے میں گھر کر شکر برتاواں میں گھر کر شکر برتاواں آج میرے وال آؤ ساملا چلو جاؤ میری خطاواں حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے تھوڑی